السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ ونحمده ونستعینہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدنا عملا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة
وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما. وقال النبي صلى الله عليه وسلم من عال جاريتين حتى تبلغا جاء يوم القيامة أنا وهو وضم أصابعه وفي رواية أنا وهو كهاتين أو كما قال النبي صلى الله عليه وسلم. لکھنا نہیں آتا اے مسلمان تو پڑھا کر، پڑھنے سے ہو جائے گی تیری ہر مشکل آسان. تو پڑھا کر، پڑھنے کو گر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر. لا ریب تیری روح کو تسکین ملے گی، لا ریب تیری روح کو تسکین ملے گی. تم فرصت کے لمحات میں قرآن پڑھا کر. تمام قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑھائی، بڑیائی، یکتائی، تنہائی، شہنشائی اور ہمہ قسم دی حکمرانی اللہ مالک ارض و سما دی ذات پاک واسطے ان گنت لا تعداد بے حد و حساب ریت ذرات تو زیادہ، پانی دے قطرات تو بڑھ کے، درختاں دے پتیاں نالو زیادہ، شبنم دیاں بونداں نالو بڑھ کے، درود و سلام سید الاولین والآخرین، امام الحرمین الشریفین، سید الثقلین، کونین دے تاجدار، شیمہ دے ویر، بدر منیر اور کل کائنات دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسط، ذی وقار، غیور، باشعور، زندہ دل بزرگوں، شیر دل جوانوں، پھول دل ننے منے بھائیوں، طالب علم ساتھیوں، ممتاز البریز اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، 11 مارچ
2022 دی میری اور آپ احباب دی اے حاضری اللہ اپنی بارگاہ عالیہ اندر قبول فرما کے ساڑی نجات دا ذریعہ بنائے۔ چونکہ شعبان دا مہینہ شروع ہو چکے اور گلی گلی کوچا کوچا نگر نگر وہ لوگ جنہاں لوگاں دا مشن ہی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی احادیث نو رد کرنا اور بدعات و خرافات نو ترویج دینا ہے، وہ گلی گلی کوچا کوچا بھرپور طریقے نال جس طرح باقی بدعات نو ہوا دیندے نے شب برات دیاں تیاریاں کر رہے نے۔ میں شب برات دی حقیقت، حیثیت، شرعی اور تاریخی لحاظ نال احباب دے سامنے رکھنا چاہتا سا، لیکن احباب بڑی اچھی طرح واقف ہو، چند دنوں تو میڈیا تھے بہت زیادہ شور اور واویلا ہے۔ میاں والی دے علاقے اندر ایک درندہ صفت خناس نے اپنی چند دنوں دی معصوم بچی نو پھیر مار کے قتل کر چھڑے، اور تسی ویندے ہو انڈیا دے حالات بہنا اور بیٹھیاں دیاں عزتاں تار تار کیتا جا رہے، کلہاڑیاں نال، کئیاں نال، چھریاں نال انہاں دے جسماں نو چیریا اور پھاڑیا جا رہے۔ ایسے حالات اندر مناسب سمجھیا کہ اج دا جمعہ اس عنوان تے بیان کیتا جائے، اگلے جمعے انشاءاللہ شب برات دی حقیقت، حیثیت اور دی شرعی و تاریخی حیثیت بیان کریں گے۔ حضرات اولاد اور والدین دا کی رشتہ بڑا حسین و جمیل، بڑا خوبصورت اور ایک ایسا انوکھا رشتہ ہے، کائنات اندر اس رشتے دی مثال نہیں ملتی، کائنات اندر اس رشتے جیسی کوئی اور مثال نہیں، اس رشتے جیسا کوئی اور رشتہ نہیں۔ اس رشتے اندر جنہ خلوص ہوتا ہے ایسا خلوص کسی اور رشتے اندر نہیں۔ اولاد اولاد ہی ہوندی ہے، اولاد اللہ دی بہت بڑی نعمت ہے، او بیٹیاں دی صورت اندر ہوئے یا بیٹیاں دی صورت اندر ہوئے۔ بیٹا بھی بہت بڑی نعمت ہے اور بیٹی بھی بہت بڑی نعمت ہے۔ بیٹا بھی بہت بڑا اللہ دا احسان، اللہ دی کرم نوازی اور اللہ دی رحمت ہے، بیٹی بھی اللہ دا بہت بڑا احسان، کرم نوازی اور رحمت ہے۔ لیکن کسی بھی نعمت دا احساس ادو ہوندا ہے جدوں وہ نعمت بندے کولو چھن جائے۔ اولاد دا احساس، اولاد دی قدر پوچھنی ہے تے او دے کولو پوچھو جیدے کول اولاد کوئی نہیں، یا جنہوں اللہ نے اولاد دے کے چھین لئیے۔ صحت دی قدر پوچھنی ہے، میں کی جانا تسی کی جانو ہٹے کٹے نوجوان، صحت کیسی نعمت ہے۔ صحت پوچھنی ہے تے جا کے انہاں لوگاں نوں پوچھو جڑے ICU اندر داخل نے، ایمرجنسی اندر داخل نے، نہ ہل سکتے نے، نہ جل سکتے نے، نہ ٹر سکتے نے، نہ پکڑ سکتے نے، نہ کھا سکتے نے، نہ پی سکتے نے۔ ڈرپاں لگیاں نے، بوتلاں لگیاں نے، پائپ دے ذریعے، نالیاں دے ذریعے خوراک جا رہی ہے، پیشاب دے پائپ لگے نے، مشیناں چل رہی نے، سانساں گنیاں جا رہی نے، انہوں نے پوچھو صحت کیسی نعمت ہے۔ الغرض ہر نعمت دا احساس ادو ہوندا ہے جدو نعمت چھن جائے، یا ادو ہوندا ہے جدو وہ نعمت ہر ایک نو مل جائے اور اس بندے کو نعمت نہ ہوئے جڑا باقی لوگاں دے درمیان ہے۔
انج سمجھ لو 5 بھائی نے، چاراں نو اللہ نے بھرپور اولاد والی نعمت نال نوازیا ہے، مال والی نعمت نال نوازیا ہے، اور 5واں ایسا ہے جہدے کول مال بھی کوئی نہیں، اولاد بھی کوئی نہیں۔ کدے انہوں پوچھیا جائے کہ اولاد دی نعمت کیسی نعمت ہے، مال دی نعمت کیسی نعمت ہے؟ 5 بھائی نے، 4 صحت مند نے، ٹھیک ٹھاک ہٹے کٹے نے، اور 5واں کسی نہ کسی موذی بیماری اندر مبتلا ہے، وہ معذور ہے، یا انہوں کوئی ایسی بیماری پیدائش تو بعد لگ گئی جڑی بیماری نے انہوں کامل نہیں بلکہ کامل تو ناقص کر چھڑیا ہے۔ انہوں پوچھو اس بیماری دا، اس چیز دا تینوں صحت دا احساس کتنا ہے، اور اس بیماری اور اس معذور پن دا تینوں دکھ کتنا ہے؟ یہ پتہ ادو ہی چلتا ہے جدو نہ ہوئے مینوں تینوں کوئی احساس نہیں۔ بیٹیاں دی قدر پوچھنا چاہنا ہے، انہاں لوگاں کولو پوچھ جنہاں کول بیٹیاں کوئی نہیں، بیٹے بھی کوئی نہیں۔ بیٹے پوچھنا چاہنا ہے، انہاں لوگاں کولو پوچھ جنہاں کول بیٹے کوئی نہیں۔ اور بیٹی دی قدر پوچھنا چاہنا ہے، انہاں لوگاں نو پوچھ جنہاں بیٹیاں نو پال کے پلوس کے جوان کر کے ہتھیں رخصت فرمایا ہے۔ یا بیٹیاں دی قدر پوچھنا چاہنا ہے، انہاں نو پوچھ جنہاں دے ہتھاں اندر انہاں دیاں بیٹیاں اللہ نے چھین لیاں، واپس لے لیاں۔ یا انہوں پوچھ جڑے پورے گھر اندر بیٹی کوئی نہیں، بیٹے ہی بیٹے نے، اور وہ ماں بھی معذور ہے، گھر دے کام نہیں کر سکتی۔ انہوں پوچھو بیٹی دی قدر کی ہے اور بیٹی گھر واسطے کتنی ضروری ہے۔ حضرات توجہ فرماؤ، میں جڑی بات احباب دی سماعت دی نظر کرنا چاہنا، بیٹی دی حیثیت کی ہے، بیٹی دا مقام کی ہے، اور بیٹی نو اللہ ذوالجلال نے شان اور شوکت کی عطا فرمائیے۔ میرے پاک نبی علیہ الصلوۃ والتسلیم دے آن تو پہلے زمانہ جہلیت اندر بیٹی نو منحوس سمجھیا جاندہ، بیٹی نو آر سمجھیا جاندہ، بیٹی نو انسان نہیں کوئی جانور سمجھیا جاندہ۔ میرے پاک نبی علیہ الصلوۃ والتسلیم دے آن تو پہلے کسے دے گھر اندر بیٹی پیدا ہو جاندی نا، کسے دے گھر اندر او گھر والا کئی دنوں تک گھر نہیں سی وڑدا۔ اللہ میری توبہ، اور سنو قرآن، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریا دے مبارک سینہ تے، محبوب کبریا نے مبارک سینہ تے خالق کائنات نے قرآن نازل فرمایا۔ مالک کائنات دا قرآن کہندے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ خالق کائنات دا قرآن ہے، توجہ کری، توجہ سونے ویرا، گلا بڑا شدید خراب ہے، بڑی تکلیف دے نال جناب میں گفتگو کر رہا، توجہ کریں گا بات سمجھ آ جائے گی۔ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریا دے پاک سینہ تے خالق کائنات نے قرآن نازل فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ خالق کائنات نے فرمایا لوگوں توجہ کرنا، جدوں انہاں لوگاں نوں بیٹی دی خوشخبری دتی جاندی، جدوں پیغام پہنچدا تیرے گھر اندر بیٹی پیدا ہو گئی ہے، اللہ اکبر اللہ، مالک کائنات دا قرآن کہندا ہے او دا چہرہ سیاہ ہو جاندا، اللہ اکبر اللہ، اے بندہ جناب جل جاندا، پج جاندا، سڑ جاندا، سوا بن جاندا، اے کئی دنوں تک کرنا آندا۔ یتوارا من القوم من سوء ما بشر به ایمسکہ علی ہون ام یدسہ فی التراب۔ اے ایسے جاہل درندہ قسم دے لوگ، اللہ اکبر اللہ، اے کئی دنوں تک، اے میں کوئی تقریری ڈائیلاگ نہیں بول رہا، حضرات اللہ دے قرآن دی آیت ترجمہ کرنا چاہنا۔ مالک کائنات کہہ رہے ہیں یتوارا من القوم، اے بندہ اپنی قوم تو چھپ جاندا، کئی دنوں تک اپنے گھر تشریف نہ لے کے آندا، اپنے رشتہ داراں نال ملاقاتاں نہ کردا، اپنے سجنا بیلیاں دے سامنے نہ آندا،
کیونکہ لوگ گلاں کرنگے او جے جناب بیٹی والا جیدے کار اندر بیٹی پروان چڑھ رہی ہے کل ایدہ کوئی جوائی بنے گا اللہ اکبر اللہ لوگاں دیاں نظرہ ان جناب اٹھ دیاں بیٹی نو آر سمجھے آ جاندہ بیٹی نو منحوس سمجھے آ جاندہ اوے لوگوں ذرا توجہ کرنا میں جڑی بات حباب دی سماعتی نظر کرنا چاہنا ام یدسہو فی التراب خالق کائنات دا قرآن کہیں دے اتنہائی اندر بیٹھ بیٹھ کر کے سوچ دا ایمسکہو علی ہون ام یدسو فی التراب اس بیٹی نو گھر اندر زندیاں رکھ کے میں ذلت والی زندگی گزارا میں منحوسیت والی زندگی گزارا یا بیٹی نو زندیاں درگور کر کے میں عزت والی زندگی جیواں اللہ اکبر اللہ اس معاشرے اندر بیٹیاں نو مارنا عزت کہلوایا جاندہ اس معاشرے اندر بیٹا پیدا ہو جاندہ لوگ جشن منان دے بیٹا پیدا ہو جاندہ لوگ خوشیاں کر دے اگر بیٹی پیدا ہو جاندی لوگ تعزیت کرنے واسے جاندے لوگ افسوس کرنے واسے جاندے اس بندے دا چہرہ اتر جاندہ آج میرے تیرے ملک پاکستان اندر بھی ایسے خناس موجود نے اے لوگوں بیٹی پیدا ہو جائے نا انہاں دے گھر اندر رون کہیں ختم ہو جاندیاں انج نہ کریا کر بے انصافیاں نہ کریا کر ظلم نہ کریا کر خالق کائنات نے جو بیٹی نو عزت عطا فرمائی مال کے کائنات دا قرآن کہیں دے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یخب لمن یشاء اناسا ویخب لمن یشاء الذکور خالق کائنات نے پہلے بیٹی دا ذکر کیتا ہے اللہ فرماتے ہیں یخب لمن یشاء اناسا اور وہاں یہ جناب اللہ اکبر اللہ دا قرآن کہیں دے یہابو دا معنی ہوندہ ہبا کرنا تحفہ دینا گفٹ دینا خالق کائنات نے فرمایا لوگو زمین و آسمان دی بادشاہت میرے اللہ کو لے اس کائنات دا مالک اللہ عرش والا ہے اللہ جینوں چاہے گفٹ اندر بیٹیاں عطا کر دائے جنوں چاہے تحفے اندر بیٹے عطا کر دائے اللہ اکبر اللہ یخب لمن یشاء اناسا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا اللہ فرماتے ہیں میں جنوں چاہواں انہاں دعا نعمتاں نال نواز دینا میں جنوں چاہواں دعا تو محروم کر دینا اللہ اکبر اللہ اتے مرضیاں میرے مالک دیاں نے اس واسطے شاعر بولے اس واسطے درد دل والا بولیا اللہ اکبر اللہ کہندہ تیاں دے وے پتر دے وے اے اس دی رضا او کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا او تیاں دے وے پت دے وے اس دی رضا او کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا لکھ بویں ہنجوان دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کول نے سارے اختیار میرے اللہ کول نے اوے ویکھو کیسے کم کیتے ذات رب دی مٹی وچوں ہر ایک چیز لب دی لکھاں چیزاں مٹی وچ کول کول نے سارے اختیار میرے اللہ کول نے اوے بندے آ تو رب نالوں اج ناتا توڑیا جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا اے بندے آ تو رب نالوں اج ناتا توڑیا جنہیں تیرا ایک ایک جوڑ جوڑیا اے اکھاں وچ موتی جڑے گول گول نے
अखां विच मोती जड़े गोल गोल ने सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। मालिक कायनात दा कुरान कहंदा यखलुकु मा यशा यहबु लिमन यशाउ इनासा। अल्लाह आंदे ने मैं जो चाहां पैदा करना, मैं जिन्हों चाहां बेटी अता कर दिया, मैं जिन्हों चाहां बेटा अता कर दिया। अल्लाह अकबर। अल्लाह इत्थे बड़े बड़े नबी भी जनाब गोडियां ला ला के अल्लाह कोलों मंगते रह गए। अल्लाह ना देवे ते ना देवे, जे देन ते आए मेरा मालक मेरे पाक नबी दे दुश्मन अबू लाहब नूं उतबा ते उतैबा जैसे कड़ील जवान अता कर देवे। जे देन ते आए मेरा अल्लाह अबू जहल जैसे बेईमान नूं अल्लाह जनाब इकरमा जैसा कड़ील नौजवान अता कर देवे। जे ना देवे ते मेरा अल्लाह शुएब नबी नूं पुत्र देवे ही ना। जे ना देवे अल्लाह लूत नबी नूं बेटा ता ही ना करे। जे ना देन ते आए मेरे पाक नबी नूं दे के बचपने अंदर ही वापस ले ले। ये ते मर्जियां मेरे मालिक दियां। यहबु लिमन यशाउ इनासा व यहबु लिमन यशाउ ज़ुकूर। हाल के कायनात ने फरमाया लोगो मैं चाहवां बेटियां अता कर देवा, मैं चाहवां बेटे अता कर देवा। ओए कौन ऐसी हस्ती जिहड़ी मेरे अल्लाह तो इलावा औलादा देने वाली होए। ये किसे दे वस दा रोग नहीं। इत्थे बड़े बड़े करनियां भरनियां वाले आए। मैनूं याद आ गए शाह अब्दुल गनी रहमतुल्लाह अलैह, सैयद अब्दुल गनी शाह साहब रहमतुल्लाह अलैह। अल्लाह दा बहुत बड़ा वली है। तकरीबन 50-52 साल हो गए इस दुनिया तो रुखसत होया। और तेरी जमात दा हीरा सैयद अब्दुल गनी शाह रहमतुल्लाह अलैह, कुरान दा खादिम सैयद अब्दुल गनी शाह रहमतुल्लाह अलैह, बहुत बड़ा वली सैयद अब्दुल गनी शाह रहमतुल्लाह अलैह। लोग दुआवां कराण वास्ते शाह साहब दे कोल जाया कर दे। हज़रत शाह जी दुआ कर दिओ औलाद कोई नहीं। नाले शाह साहब दुआवां कर दे, नाले तजब कर दे, कहंदे मालका मर्जियां तेरियां ने, देण वाला तू है। लोग मेरे कोल दुआ करवाण आउंदे ने ते मेरी अपनी औलाद कोई नहीं। लोग मेरे कोलों दुआवां करोड़ आउंदे ने। शाह साहब दुआ करो अल्लाह बेटा अता करे, शाह साहब दुआ करो अल्लाह बेटी अता करे। ओए लोग मेरे कोलों औलादां दियां दुआवां करवांदे ने, मेरी अपनी झोली खाली है। मेरे कल ना बेटा है ना बेटी है। ये तो कुदरत दी अता है ना। शाह साहब माशाल्लाह कुरान पढ़ते रोंगटे खड़े हो जाते। और यही है तो शाह साहब पढ़ते ने लिल्लाह मुल्कु समावाति वल अर्ज़ यख़्लुक़ु मा यशाअ यहबु लिमन यशाअ इनासा व यहबु लिमन यशाअ ज़ुकूर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशाअ अक़ीमा। शाह साहब कुरान पे पढ़ते ने, इन्हें गुफ्तगू कर रहे ने कुरान पाक दी यही है। हज़रत शाह साहब पढ़ते ने ते तफसीर किवें पे करते ने, नाले कुरान दी है सुनाते ने, नाले कहते ने यख़्लुक़ु मा यशाअ यहबु लिमन यशाअ इनासा। अल्लाह फरमाते ने मैं जिन्हों चाहां उन्हों बेटियां देना। इंज एक सज्जे पासे नौजवान बैठा है, ओदे वल इशारा करके कहंदे जिवें ओ मेरा भाई बैठा है, अल्लाह ने बेटियां ता कीतियां ने। अगला ऐत दा टुकड़ा पढ़िया व यहबु लिमन यशाअ ज़ुकूर। ये ऐत दा टुकड़ा पढ़ के खब्बे पासे वेख्या एक बंदा बैठा है, इशारा करके कहंदे ने जिवें ओ मेरा भाई बैठा है जिन्हों अल्लाह ने पुत्र दिते ने, तियां दितियां ही कोई नहीं। ऐत दा अगला टुकड़ा पढ़िया व यहबु लिमन यशाअ ज़ुकूर।
اگے بڑھتے ہیں او یزوجہم ذکرانا و اناسا تے اللہ فرماندے نے میں جنوں چاہواں بیٹیاں دینا بیٹے بھی دینا اے دی مثال تسی سارے ہی ہو کئیاں نو اللہ نے بیٹیاں تے بیٹیاں نال نوازیا ہے پھر اگلا ٹکڑا پڑھ دینے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا تے اللہ فرماندے نے میں جنوں چاہواں کچھ بھی نہیں دیندا اے دی مثال تواڈے سامنے عبدالغنی شاہ کھڑا ہے نالے اکھاں ترپ ترپ رو پئیاں اکھاں جو آنسو گردے نے پہ حضرت شاہ صاحب دے نالے روئی جا رہے نے نالے کہندے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر او قدرتاں والا ہے علم والا ہے او بادشاہتاں والا ہے او جنوں چاہے جو چاہے عطا کر دیندا ہے اے لوگو ایتے تقسیمہ میرے مالک دیاں نے جنوں جو چاہے عطا کردا ہے کتے ابراہیم نبی بڑھے ہو گئے نے منگ دیاں اولاد عطا نے کی تھی جدو عمر دا او حصہ آیا ہے جدو جسم جواب دے جائے جدو ہڈیاں لاچار ہو جان جدو بندہ اولاد دے قابل نہ رہے بیوی بوڑھی ہو گئی ہے ہڈیاں اندر مکھ نہیں رہی اللہ اکبر اللہ جناب ابراہیم نبی دعا پہ کر دینے ربی حب لی من الصالحین آسمان تو آواز آئی اے میرے پیارے ابراہیم پریشان نہیں ہونا فبشرناہ بغلام حلیم اسی تینوں پتر دیاں گے حلم والا ہوئے گا سنجیدگی والا ہوئے گا اور نبی بنا کے عطا کران گے ایک ہور دیاں گے نبی بنے گا انہاں وچوں میں پتر دیاں گا وہ بھی نبی بنے گا ایک ہور دیاں گا وہ بھی نبی بنے گا میں 4000 تو زیادہ نبی تیری نسل وچوں بڑھا دیاں گا اللہ اکبر اللہ اس واسطے لوگوں جہلیت دے دور اندر بیٹیاں نو منحوس سمجھا جاندا اور کیسیاں بیماریاں کیسیاں طریقیاں اور کیسے اندھیرے جہلیت دے دور اندر آؤ ذرا میں تذکرہ کر جاواں لوکی پوج دے پیسن قبرانو لوکی پوج دے پیسن قبرانو کوئی حجرانو کوئی شجرانو کوئی زیرانو کوئی زبرانو اینا در دے پجاریانو سونا ایک در تے جھکانا آیا کائنات دا سونا امام آیا کائنات دا کلا امام آیا کائنات دا بن کے امام آیا جدے حسن دی جگ وچ تم پہ گئی کائنات دا سونا امام آیا بچیاں روندیاں تے کرلاندیاں نو گل سننا ذرا توجہ دے نال بچیاں روندیاں تے کرلاندیاں نو گڑیاں وچ پوریا جاندا سی اللہ ذوالجلال دا قرآن کہندا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ اے اللہ میری توبہ اللہ ذوالجلال دے قرآن دیے دیاں کاسیاں بچیاں روندیاں تے کرلاندیاں نو گڑیاں وچ پوریا جاندا سی اللہ اکبر اللہ انہاں بے کس تے مظلوماں لئی بن رحمت دا پیغام آیا سبحان اللہ انہاں بے کس تے مظلوماں لئی بن رحمت دا پیغام آیا اتھے بیٹیاں نو منحوس سمجھیا جاندا اتھے بیٹیاں نو جناب اللہ اکبر اللہ آر سمجھیا جاندا اتھے بیٹیاں نو سندیاں درگور کیتا جاندا اج ایمان والے میرے پاک نبی دا کلمہ پڑھنے والے بیٹی جوان ہو گئی ہے اج بیٹی دی شادی دا دن ہے اج بیٹی دی رخصتی دا دن ہے اے بیٹی کروں رخصت ہو رہی ہے کتے ابو جان کلے جے لاندے نے ٹائیاں نکل جاندیاں نے نالے روئی جاندے نے نالے سر
تے پیار دے کے کہندے نے جا بیٹا جتھے پیر ہووی اتھے خیر ہووی، جا بیٹا تیری اللہ حفاظتاں کرے۔ اج میں تینوں پال پلوس کے جوان کر کے غیر دے ہاتھ اندر دینا چاہنا۔ اللہ میری توبہ، کیونکہ میرے پاک نبی دا طریقہ ہے، عرش والے اللہ دا قانون ہے۔ ادھر ماں ملدی ہے، ماں بیٹی نو جفیاں اندر لے کے، ماں بیٹی نو سینے لا کے ٹائیاں مار مار کے روندی ہے، کتے پائی روندے نے کتے بہنا روندیاں نے۔ اللہ اکبر اللہ۔ ادھر بڑا بھائی ہے، یہ بھی جناب اپنی بہن نو رخصت کر لگے آئے، اپنی بہن نو سینے لایا، سر تے ہاتھ رکھے آئے تے نالے بول کے کہندا ہے چلو اب پونچھ لو آنسو، چلو اب پونچھ لو آنسو، گلے شکوے مٹا ڈالو، چلو اب پونچھ لو، چلو اب پونچھ لو آنسو، گلے شکوے مٹا ڈالو، ہوئی ہم سے خطا کوئی، ہوئی او بیٹیاں والے ہو، بہنوں والے ہو، نصیباں والے ہو، ہوئی ہم سے خطا کوئی تو دل سے وہ بھلا ڈالو، جدائی پر ہی قائم ہے، جدائی پر ہی قائم ہے نظام زندگانی بھی، بچھڑ جاتا ہے ساحل سے، بچھڑ جاتا ہے ساحل سے، گلے لگ لگ کے پانی بھی۔ ایمان والے ہو، ایتھے منظر ہو رہے، اوتھے منظر ہو رہے، ایتھے بیٹیاں رخصت ہو رہی نے، انج لگ دے جویں کسے زندہ دا جنازہ جا رہا ہے، کار اندر جناب میت دی کسے دی مرد دی سی کیفیت ہے، ہر فرد ہی کردہ روندہ پیا، کتے بھائی ٹائیاں بے مار دینے، کتے بہناں روندیاں نے پئیاں، کتے ماں دیاں چیخاں نکل گئیاں، کتے ابو جان جناب، کتے جناب اپنی چار پئی تے اپنے خاص کمرے اندر، کتے کونے اندر گرے نے پے بے ہوشی دی کیفیت اندر۔ آج میری بیٹی رخصت ہو رہی ہے، انج لگ دے جویں کائنات ہی لٹ لئی گئی ہے۔ ایک او منظر ہے، ایک او منظر ہے جدوں بیٹیاں نو آر سمجھیا جاندا، جدوں بیٹیاں نو زندہ درگور کر دیتا جاندا، جدوں بیٹیاں نو منحوس سمجھ لیا جاندا۔ او ایمان والے ہو، او کیسا درندہ ہے، کیسا خناس ہے جنہیں 1400-1500 سال پہلی روایت نو زندہ کیتے، جنہیں معصوم دی 6-7 دنوں دی بچی نو پھیر مار کے ماریا۔ اللہ اکبر اللہ۔ اے بھائی اسلم سیڈی سنٹر والے اے توڑ اتھو تک پہنچے، اے میں نے ہونے دس رہے سن، میں اس خناس نال ملاقات کیتی ہے، میں دا چہرہ ویکھیا، میں دیاں گلاں سنیا، انج حشاش بشاش اور انج فخریہ کلمے پیا بولدا سی جی میں انہیں جناب خیبر دا قلعہ فتح کر لیا ہوئے، جی میں انہیں کارگل دی پہاڑی فتح کر لی ہوئے۔ اللہ میری توبہ، بیٹیاں والے ہو، نصیبہ والے ہو، ادھر منظر ہو رہے، ادھر منظر ہو رہے، آخر گل کیے وجہ کیے، اے میرے پاک نبی دیاں تربیتاں نے، میرے پاک نبی دی تعلیمات، محبوب کبریا نے بیٹیاں نال پیار کر کے وکھایا۔ کون احمد تاجدار دی معصوم جئی بیٹی ہے، میرے پاک نبی دی فاطمہ چھوٹی جئی ہے، آپ جدوں بھی آندے نا فاطمہ نو دیکھ کے ہاتھ پھیلا لیندے، نہیں میری فاطمہ، فاطمہ بابا نو ویندیاں ہاتھ پھیلا کے دوڑ پیندیاں، میرے پاک نبی بھی ہاتھ پھیلا لیندے، سیدہ فاطمہ بھی ہاتھ پھیلا لیندیاں، دوڑ کے میرے پاک نبی دے سین لگ جاندیاں، باپ بیٹی نو سینے لا کے متھا چوم دے، سر چوم دے، بیٹی باپ دا متھا چوم دی، سبحان اللہ سبحان اللہ۔ میرے پاک نبی نے پیار کر کے بخایا، لوگو اپنی بیٹیاں نال انج پیار کریا جے جی میں تیرا نبی محمد پیار کر گیا ہے صلی اللہ علیہ وسلم۔ محبوب کبریا دی زندگی دے آخری لمحات نے فرمایا، میری عائشہ، میری عائشہ، میری عائشہ، فاطمہ نو بلاؤ، میں فاطمہ نو ملنا چاہنا۔ اے نصیبہ والے ہو، جان دیو نا، اے نصیبہ والے ہو، اولادہ والے ہو، بابا تھوڑا جہا بیمار ہو جائے، بابے نو تھوڑی جی جناب چٹکا
پتہ لگ جائے نا جلدی کہندا میریاں بیٹیاں نو بلاؤ، میری زندگی اندر میریاں بیٹیاں ملا دیو، نصیباں والے ہو پاگاں والے ہو، آپ بیٹیاں نو بلاندا ہے تاکہ میں بیٹیاں نو زندیاں زندیاں آخری بار اپنی اکھاں نال ویکھ لواں، اپنی بیٹیاں نو سین لا لواں، اپنی بیٹیاں نو میں کلیجے لا لواں۔ اے نصیباں والے ہو، میرے پاک نبی دی زندگی دے آخری لمحات نے فرمایا عائشہ میری فاطمہ نو تے بلاؤ، سیدہ فاطمہ نو بلایا گیا، فاطمہ میرے پاک نبی دے کول بیٹھیاں نے، محبوب کبریا دی لخت جگر سیدہ فاطمہ آپ دی زینبی رخصت ہو گئی ہے، آپ دنیا تو ٹر گئی ہے، میرے پاک نبی دی رقیہ بھی ٹر گئی ہے، محبوب کبریا دی ام کلثوم بھی دنیا تو ٹر گئی، میرے پاک نبی دی کلی فاطمہ زندہ ہے۔ فرمایا میری فاطمہ نو بلا کے لے آؤ، فاطمہ محبوب دے کول بیٹھیاں نے، آپ دی کیفیت ویکھی، فاطمہ نے ہاتھ اگے بڑھایا، اپنے بابا دے چہرے تے لایا، اپنے بابا دے رخسارہ تے رکھیا، باپ دی پیشانی تے ہاتھ رکھیا، جدو ویکھیا نا ایمنا تیز بخار میرے پاک نبی نو، سیدہ دی چیخ نکل گئی، اکھاں چوں آنسو آ گئے، سیدہ فاطمہ رو کے کہندیاں نے واہ کربا بھی، آئے اللہ میرے بابا دی تکلیف، آئے اللہ میرے بابا دی پریشانی، آئے اللہ میرے بابا دا بخار، سیدہ دیاں چیخاں نکلیاں، میرے پاک نبی نے اتھو ہی سیدہ فاطمہ دا ہاتھ پھڑ لیا، آپ نالے لاڑ پہ کر دے، نالے پیار پہ کر دے، نالے بیٹی نوں دلاسے پہ دیں دے، اور نالے کہندے نہیں میری بیٹی فاطمہ، یا فاطمہ نہیں میری فاطمہ، لیسا ابھی کی کربن بعد الیوم، فاطمہ اج نارو نہیں فاطمہ، اج تو بعد تیرے باپ تے کوئی پریشانی نہیں آئے گی۔ اللہ اکبر اللہ۔ اے لوگو اینو کہندے نے بیٹیاں، بیٹی تے بیٹی ہوندی ہے جدو بندہ تنا بڑا ہو جائے، جدو بندے نو خدمتاں دی لوڑ پے، جدو بندے نو پیار دی انو ضرورت ہوئے، ادو بیٹیاں پیار کر دیاں نے، بیٹے نہیں جے کر دے۔ اللہ ذوالجلال نے بھی اسے چیز نو سامنے رکھ کے فرمایا یقبل من یشاء اناسا، لوگو پہلے بیٹی دا ذکر ہے پھر بعد اندر بیٹے دا ذکر ہے۔ آؤ میرے نبی دی تعلیم کیے، محبوب کبریا نے فرمایا من کانت لہو انسا، ابو داؤد دی حدیث ہے، فرمایا من کانت لہو انسا فلم یعدہا ولم یہنہا، فلم یعدہا ولم یہنہا ولم یؤثر ولدہ علیہا، یعنی ذکور۔ میرے پاک نبی فرماندے نے جنہوں اللہ نے بیٹی عطا کی تھی، انہیں بیٹی نال انصاف کیتا، بے انصافی نہ کیتی، انہیں بیٹی نال پیار کیتا، ظلم نہ کیتا، انہیں بیٹی نو تو بیٹی اور بیٹی اندر فرق نہ کیتا، اپنے بیٹیاں نو ترجیح نہ دیتی بیٹی اوپر، بیٹی اور بیٹی اندر برابری اور انصاف کیتا، اپنی بیٹی دی تعلیم و تربیت دا خیال کیتا، بیٹی نو بوجھ نہ سمجھیا، بیٹی دا نام سن کے کلیجہ سوڑا نہ کیتا۔ اللہ اکبر اللہ۔ بیٹیاں والے ہو سینہ تان کے ٹوریا کرو، بیٹیاں والے ہو سر اچا کر کے ٹوریا کرو۔ میرے پاک نبی دیاں 4 بیٹیاں، چاروں جوان ہوئیاں، چاروں دیاں شادیاں ہوئیاں، آپ دے 3 بیٹے بچپنے اندر فوت ہو گئے۔ اللہ نے نبی دیاں بیٹیاں جوان کر کے شادیاں بنا کروا کے کراں والیاں بنوا کے کائنات نو اے دسے آئے جڑا بیٹی والا ہوئے او عزت والا ہوندا ہے، جڑا بیٹی والا ہوئے او وقار والا ہوندا ہے۔ کدے بیٹی نو بیٹی والا دبا بن کے کدے اپنے آپ نو منحوس نہ سمجھی، کدے اپنے آپ نو آری نہ سمجھی، کدے اپنے آپ نو انہاں لوگاں تو نیواں نہ سمجھی۔ میرے پاک نبی بھی بیٹیاں والے نے جنہاں دی شان جیسا کائنات اندر اللہ نے بنایا ہی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ فرمائے نے بیٹی نال پیار کیتا ہے، زندہ درگور نہیں کیتا، بیٹی نال انصاف کیتا ہے۔ خالق کائنات نے فرمایا، خالق کائنات محبوب نبی نے فرمایا ادخلہ اللہ الجنہ، اللہ ذوالجلال اس بندے نو جنت اندر داخل کر دین گے۔
اللہ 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 انہوں جنت اندر داخل فرما دین گے، اللہ اس بیٹیاں والے باپ نو جنت حقدار بنا دین گے۔ آؤ ذرا توجہ کیجئے، میں گلاں بڑیاں کرنا چاہنا، آئیے میں جڑی بات حباب دی سماعت دی نظر کرنا چاہنا۔ حضرات میرے تیرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریا نے فرمایا من عالی جاریتین، من عالی جاریتین، جنہوں اللہ ذوالجلال نے دو بیٹیاں عطا کی تھیاں۔ ایک روایت اندر تنہ دا ذکر ہے، من عالی جاریتین حتی تبلغا، میرے پاک نبی فرماندے نے اللہ نے دو بیٹیاں عطا کی تھیاں، ان بیٹیاں دی تعلیم و تربیت دا خیال کیتا ہے، ان بیٹیاں دے ادب دا خیال کیتا، ان دی چادر چار دیواری پردے اور غیرت دا خیال کیتا۔ بیٹیاں جوان ہو گئیاں، جاء یوم القیامہ، ان جوان بیٹیاں واسے نیک رشتہ تلاش کر کے ان بیٹیاں نو اپنے گھر والیاں بنا چھڑیا۔ میرے پاک نبی فرماندے نے قیامت والے دن آئے گا، آنا وہوا آنا وہوا آنا وہوا، انج میرے پاک نبی نے دو انگلیاں کھڑیاں کر کے وَضَمَّ أَصَابِعَ، انہاں دو انگلیاں نو آپس اندر ملا کے فرمایا جی میں دو انگلیاں اکٹھیاں نے میں اور بیٹیاں دا باپ قیامت والے دن انج ہوواں گے۔ ہائے اللہ میں صدقے جاواں، آنا وہوا کہاتین، میں اور وہ بیٹیاں والا انج مل کے جنت اندر جاواں گے۔ اس واسطے میں گلی گلی کہندا پھرنا وا، دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں جیڑا پالے گا، دو بیٹیاں جیڑا پالے گا، نالے ادب آداب سکھا لے گا، جیڑا پالے خوب سنبھالے گا، او آخرت اپنی بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا، ہووے ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ اور یاد رکھنا بیٹی کدے بیٹی ہوندی ہے، بیٹی کدے بہن بن جاندی ہے، اے بیٹی کدے بیوی بن جاندی ہے، کسے روپ اندر ماں بن جاندی ہے، بیٹی چار روپاں دا نظر ہوندی ہے، کسے دی بیٹی بن کے نظر آئے گی، کسے دی بہن بن کے نظر آئے گی، کسے دی بیوی بن کے نظر آئے گی، کسے دی ماں بن کے نظر آئے گی۔ آئے اللہ میں صدقے جاواں، کسے دا پیار، کسے دی عزت، کسے دیاں جنت دیاں چھاواں بن کے۔ تائیں تے میں کہنا بیٹی بہن بیوی کتے ماں لوگو، بیٹی بہن بیوی کتے ماں لوگو، ہندی اپنی اپنی تھاں لوگو، بیٹی بہن بیوی کتے ماں لوگو، ہندی اپنی اپنی تھاں لوگو، بندی جنت دی ہے چھاں لوگو، اچھے رتبے نبی عطا گیا، دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا، ہووے ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا۔ اور ایک کمینہ دود خیل والا، ایک خناس درندہ کی جانے بیٹی کی چیز ہے، ایسے جاہل تے بدو لوگ کی جانن بیٹی کی چیز ہے، ایسے ڈنگر تے کمینے تے کتیاں جیسی اور خنزیرہ جیسی طبیعت رکھنے والے، ایک خناس کی جانن، اے بے غیرت کی جانن بیٹی کی چیز ہے۔ اے آؤ سنو بیٹی کنو کہندے نے، بیٹی خوشبو برے
फुल लोगो जेड़े विकन बाजार न मुल लोगो। अल्लाह अकबर अल्लाह। तवज्जो करना जुमला बड़े प्यार वाले। बेटी खुशबू भरे फुल लोगो जेड़े विकन बाजार न मुल लोगो जेड़े विकन बाजार न मुल लोगो। हीरे मोती है अनमुल लोगो। राशिद मुकदी गल मुका गया। दो बेटियां पालियां जिन्ने ओनू पाक नबी फरमा गया। होवे साथ नसीब नबी दा बड़े आला रुतबे पा गया। तुसी जानदे हो औखे वेले बेटियां कम आउंदियां ने। पिछले दिन अंदर फेसबुक ते एक बड़ा रौला पिया, जनाब इंटरनेट ते बड़ा रौला पिया। एक वाकया जनाब सुनाया जांदे। मैं ना तस्दीक करना ना तकजीब करना, सच्चा है मैं नहीं जानता, झूठा है मैं नहीं जानता। नेट वाले ने बड़ा मशहूर मरूफ किया। एक बाबा जी फौत हो गए, जनाजा तैयार है। मौलवी साहब ने ऐलान किया ये कोई वारस है ने ते अगे आओ, किसी दे लेन देन का मामला है, कोई आके दे नाल हल कर ले। कोई वारसां विचों अगे नहीं आया। एक बंदा गया के कहंदा जनाब मैं बाबा जी कोलों 3 लाख लेना है। कितना लेना है? बोलो खजारे कितना लेना है? 30 लाख लेना है। ये वारस अगे आउण, मैनू 30 लाख अदा करन ते जनाजा होण देंगा, वगरना मैं नहीं होण देना। लो जी रौला पै गया। हुण मुंडे खड़े ने सफ अंदर। वड्डा सोचदा होएगा छोटा देवे, छोटा सोचदा होएगा उस तो छोटा देवे, वो कहंदा आखिरी देवे। इन्ना चक्कर अंदर ने रौला पै गया। जनाजे नूं देर हो गई, 15-20 मिनट अद्धा घंटा पौना घंटा गुजर गया। इत्थे जनाब जनाजा नहीं हो रहा। बंदा खड़े कलाशन लेके, मैं जनाजा नहीं होण देंगा, मैं 30 लाख बाबा जी कोलों लैना है, मेरे पैसे दिओ ते जनाजा पढ़ लो, अगर ना कोई जनाजा नहीं होएगा। हुण कोई नेड़े नहीं पिया लगदा, कोई वारस अगे नहीं आ रहा। ये फैलदियां फैलदियां खबर जनाब उन्हां दे घर तक पहुंची। बेटी ने पर्दा कीता, चादर लई, अपने मकान दियां चाबियां चुकियां, अपने जेवरां वाला डब्बा उठाया। ये जनाब जनाजा अंदर आ गई। कहंदी कौन है मेरे बाप कोलों कर्जा लेने वाला? इस नौजवान ने क्या मैं लेना है? किन्ना लेना है? कहंदे 30 लाख लेना है। उन्हें क्या मेरे जेवर पकड़ ले, मेरे मकान दियां चाबियां पकड़ ले, मेरा मकान सेल करके अपना 30 लाख पूरा कर लई, जेड़ा बच जाए वो मैनू वापस कर दई, मेरे बाबा दा जनाजा ना रोक पीछे हो जा। अल्लाह अकबर अल्लाह। ये लोग हक्के बक्के रह गए। मंजर की बन गया? ओए लोगो जदों ये मंजर सामने आया, वो बंदा कहंदा लोगो सुनो, मैं लेने नहीं, मैं बाबा जी दा 30 लाख देना है। मैं ते लभदा सा पिया इहदा सही वारस कौन है। मैनू अज पता चलिया इहदे पुत्तर इहदे वारस नहीं, इहदी बेटी इहदी वारस है। मैं वो 30 लाख इहदी बेटी नू देंगा। अल्लाह अकबर अल्लाह। ओए बेटियां वाले हो, नसीबां वाले हो, बेटियां ते प्यार ही बड़ा करदियां ने, बेटियां ते प्यार ही बड़ा करदियां ने। मेरे पाक नबी दे दरवाजे ते दस कोई आप घर कोई नहीं, अम्मी ऐशा आईयां ने, दरवाजा खोलिया, आवाज आई कौन? सैयदा पुछदियां ने कौन? आवाज आई ए नबी दी अहले बैत, कोई सदका करो, खैरात करो, मेरिया बेटियां कई दिनों तो भुखियां ने, सदका करो, मैं बेटियां नू कुछ खिलाना चाहनी हाँ। अल्लाह किसे दियां बेटियां नू भुखा ना दे, अल्लाह किसे नू बेटियां दे दुखा अंदर मुबतला ना करी। आए परवाने कुरान सुन दियो, सुनना जरा तवज्जो दे नाल। अम्मी ऐशा जल्दी दे नाल आईयां, दरवाजा खोलिया, वेख्या एक औरत खड़ी है, 2 बेटियां नाल ने। अम्मा जी ने सारे घर दी तलाशी लई, पूरे घर अंदरों इल्ला अम्मा जी फरमा दिया ने लम अजिद हत्ता तमरतन वाहिदा, मैं सारा घर फोले आए, मैनू सिवाय एक खजूर दे कोई चीज़ मिली हो कोई नहीं। एक रिवायत अंदर 3 खजूरां दा जिक्र है, एक रिवायत अंदर 1 खजूर दा जिक्र है। अम्मा जी ने खजूरां चुकियां लिया के पेश कीतियां, एक बेटी नू 1 खजूर, दूसरी नू 1 खजूर, 1 खजूर आप बची है, ये आप खान लगी है। बेटियां कई दिनों दियां भुखियां, जल्दी
روٹی دے نال انہاں او کھا لئیاں امی جان ساڈی بھوک نہیں مٹی سانو کچھ اور دیو اس ماں نے انہاں کھجور نو اس تیسری کھجور نو اپنے حصے نو دو حصے اندر تقسیم کیتا ہے ایک سجے والی بیٹی نو ایک کھبے والی بیٹی نو دیتا انہاں بیٹیاں نے کو کھجوراں کھا لئیاں گٹھلی اپنے منہ اندر پا کے ماں چوس دیے پئی اماں جی عائشہ صدیقہ نے منظر ویکھیا اے لوگو تے دین والا میرا اللہ ہے بیوی عائشہ صدیقہ ہوئے نبی جہانہ دی رحمتوں دے شوہر ہون اللہ نہ دے وے تے انہاں نو بھی اولاد نہیں دیندا اے خناس قسم دا بندہ میں پوچھنا چاہنا اگر میرا اللہ تینو دیندا ہی نہ اگر میرا اللہ ہن برکاں لا دے وے اللہ میرا تینو کوئی بیٹا بھی عطا نہ کرے تو کی کرے گا جدے وچوں تو پیدا ہوئے او بھی تے کسے دی بیٹی سی جڑی تیری بیوی ہے او بھی تے کسے دی بیٹی سی کدے غور کریا کرنا اگر بیٹیاں دا سلسلہ ختم ہو جائے انسانیت ہی ختم ہو جائے گی تو جی اے بیٹیاں دا سلسلہ ختم کرو گے انسانیت ختم ہو جائے گی تیری ماں بھی کسے دی بیٹی ہے تیری بیوی بھی کسے دی بیٹی ہے اے جس سلسلے نال تو ایتھوں تک پہنچے آدم نبی تو لے کے اے بیٹیاں دا سلسلہ ہے جدے نال تو ایتھوں تک آیا بیٹیاں نہ ہوندیاں تے اج میں تو ہوندے نہیں سی ہونا اماں جی نے ویکھیا منظر کلیجے تے چوٹ لگی کاش اج میرے بھی بیٹے ہوندے میریاں بھی بیٹیاں ہوندیاں میری بھی اولاد ہوندی مینوں بھی کوئی امی کہن والا ہوندا درد دل نال کر بیٹھ گئیاں تھوڑی دیر بعد میرے پاک نبی آئے اماں جی نے سارا واقعہ سنایا محبوب کبریا سمجھ گئے عائشہ پریشان ہے آپ نے ایک حدیث بیان فرمائی آپ فرما دے نہیں میری عائشہ منی بتلی فی ہذہ البنات اے بیٹیاں دا معاملہ انج دا معاملہ ہے اللہ ذوالجلال والوں بندے دی آزمائش ہوندی ہے اللہ انہاں بیٹیاں نو عطا کر کے بندے نو آزمانا چاہندا ہے جیڑا بندہ انہاں بیٹیاں دے نال انصاف کرے جیڑا بیٹا انہاں دی تعلیم و تربیت دا خیال کرے چادر چار دیواری دا تحفظ کرے انہاں واسطے نمازی دیندار سچا سچا اور کھرا رشتہ تلاش کرے میرے پاک نبی نے فرمایا کن لہو سترا من النار اے بیٹیاں اس بندے واسطے جہنم اگے دیوار بن جان گیاں ہائے اللہ میری عزت میں دی توبہ بیٹیاں کہن گیاں عرش والے اللہ انہیں ساڈا خیال کیتا ہے اج سانو جہنم نہیں جان دینا یا تے سانو اے دے گھر پیدا نہ کر دو یا اس بندے نو جہنم نہیں جان دینا آخری گل تے میں گل مکاواں تیرے اکاڑے دے ایک سچا واقعہ اکاڑے شہر دا قاسم نامی ایک نوجوان بڑا مالدار اللہ نے بیٹیاں تھا کی دیاں ایک قاسم نے بیماری لگ گئی بیماری تے پیسہ لگنا شروع ہو گیا آمدنی رک دی گئی پیسہ بیدی جسم تے بیماری تے لگ دا گیا علاج معالجہ کردیاں غربت آ گئی آخر کار بھی پتہ چل گیا غربت آ گئی ہے رشتہ دار منہ موڑ گئے سجن بیلی چھوڑ گئے جان دے ہونا جدو غربت آ جائے نا ادو سارے منہ پاسے کر لیندے نے پیسے نو سلام ہے بندے نو سلام نہیں اس واسطے بابا جی لکھتے نے روگاں وچوں روگ اولا تے نام ہے جس دا غریبی او کنڈ وکھا کے لنگ جان دے جو ہندے رشتہ دار قریبی پتہ چل گیا بندہ غریب ہو گیا ہے سارے چھوڑ گئے بیماری تے پیسے لگ دے رہے بندہ کنگال ہو گیا ایک دن ایسا آیا ایدی بیوی روٹیاں پئی پکان دی ہے روٹیاں تیار کر رہی ہے معصوم جی ایک بیٹی ہے چھوٹی جی امی جان دے کو لئی مما کیا کر رہی ہو بیٹا کھانا بنا رہی ہوں میرے بیٹے کھانا کھائیں گے نا میری بیٹی کھانا کھائے گی میرا بیٹا کھانا کھائے گا میں بیٹوں کے لیے بچوں کے لیے بچیوں کے لیے کھانا بنا رہی ہوں معصوم جی بچی دیاں کھانچا سو آگے رو کے کہندی امی جان روٹیاں بنا لو ہم پانی سے کھا لیں گے جو پیسہ سالن پہ خرچ کرنا ہے اس پیسہ سے میرے بابا کی دوائی لے آؤ اینو کہندے نے بیٹیاں اے تو بیٹیاں نو مارنا چاہنا ہے
मासूम जही बच्ची है, अम्मी जान रोटियां पकाओ, पानी अंदर डबो के खा के गुजारा कर लांगे। सालन वाले पैसों की बाबा जान की दवाई ले आओ। ये गल किसी पुत्र ने नहीं की थी, बेटी ने की थी, और जवान बेटी ने नहीं, मासूम बेटी ने की थी। तू की जानना है बेटियां की ने, तू की जानना है बेटियां अल्लाह ने शान की ताफ एवं नहीं फरमाया यहबुली मन यशाउ इनासा। और सुनो कुरान की ऐत बात ख़त्म करिए। माल के कायनात ने फरमाया यखलुकु मा यशा, अल्लाह जो चाहे सो पैदा करता है। यहबुली मन यशाउ इनासा, अल्लाह जिसको चाहे बेटियां गिफ्ट करता है, तोहफे में देता है, अतिये करता है। वह यहबुली मन यशाउ ज़ुकूर, जिसे चाहे अल्लाह बेटे अता करता है। वह यजअलु मन यशा, और फरमाया औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा, जिसे चाहे बेटे और बेटियां दोनों अता करता है। व यजअलु मन यशाउ अक़ीमा, जिसे अल्लाह चाहे कुछ भी नहीं देता। इन्नहु अलीमुन क़दीर, वो इल्म वाला है, कुदरत वाला है। व आखिर दावा अल्हम्दुलिल्लाह।